اللهم صل على محمد و آل محمد سارا ذکر قبول ہو جاوے ایک اور صلوات پڑھ لو محمد و اللهم صل على محمد رب کبیرہ صغیرہ گناہ معاف کر دے وے ایسی صلوات محمد و آل محمد پڑھ لو اللهم صل على محمد وآل محمد وآل قدوہم من الجن والانس من الاولین والآخرین اجازت ہے جی آغاز کریے میرے نہایت ہی محترم سامعین مجلس پاک دے اندر کوشش کردا رہنا کہ بات حق دی کیتی جائے بات سچ دی کیتی جائے زمانے دی روش جیسی بھی ہووے بات باطل دی آنکھے چکھ پا کے کیتی جائے یعنی بات دین دی کیتی جائے بسم اللہ بات اسلام دی کیتی جائے بات ایمان دی کیتی جائے بات جمعیت دی کیتی جائے بات اتحاد دی کیتی جائے حق اور سچ نو سامنے رکھ کے بولیا جائے اور کوشش کردا رہنا گل فرقے دی نہ کیتی جائے گل مصطفیٰ دی کیتی جائے خدا صحت و سلامتی عطا فرماوے مہربانی ضرورت بھی ہے جوانوں دادو دا چکر نہیں تواڈے میرے درمیان ضرورت ہے اس بادشاہ تے بولیا جائے اس بادشاہ دی معرفت پہچان تاجدار مدینہ مرکز حضور دی ذات ہے تسی کچھ بھی ہو مگر مسلمان ہو تو جس دے کرم دی وجہ تو ہو بس کر یار کی کرتا پیا تو کتنی سیلفی بنا بند کر بند کر بند کر شروع ہویا تے تو شروع ہویا بند کر جے بھی پائے میرے نہایت محترم سامعین سانو اسی معیار ہی نہیں شناخت کر سکے اکثر مسلمان زندگی دا معیار ہی شناخت نہیں ہوئی حالت بھی ویکھ لو امانت رکھنی ہوئے تے امین نہیں لبدا گواہی دیوانی ہوئے تے صدیق نہیں لبدا تھوڑے رہ گئے ہو غلط آکھے حالت ویکھ لو باہر نکلو ماشاءاللہ جی معیار شناخت کرو مسلمانوں معیار تساں بادشاہ علی بادشاہ دی گل کیتی ہے لوجک ہے ربائی وچ وی بجنت تک جانا ہے تے دل دشمنی علی دی ہے تو یہ معاملہ ممکن نہیں ہے یہ بات دے مسئلے نے علی نو اس مننا ہے جس مصطفیٰ نو منیا کیا بات ہے خدا تو نباد رکھے فضول باساں دے زمانے گزر گئے بسم اللہ میرے بھائی بسم اللہ خدا باد رکھے مرکز اسلام تاجدار مدینہ دی ذات مرکز ایمان تاجدار مدینہ دی ذات مرکز انسانیت تاجدار مدینہ دی ذات جس دے بارے بولے ہی نہیں گیا جس دے بارے اگر کسی لکھن والے لکھیا بھی ہے تو اس نو پڑھیا نہیں گیا اس تے بولیا نہیں گیا اس نو پھیلایا نہیں گیا 14 صدیاں تو اس ذات دی مخالفت ہو رہی ہے یاد رکھنا جوانوں اسلام نو اس مننا ہے جس تاجدار مدینہ نو منیا
اکھ اس دا منی جاندا ہے آخر کسی دا اکھا مننا اس دی بلند ترین سطح اطاعت فلاں کم جا رہے ہیں فلانا میرا بھی بازارو کم کیتی آوی اے آکھا مننا جا رہے تو بھی کر لے جا رہے تے لے آوے کم اپنا بھی کر میرا بھی کر جانا نہیں میں نہیں جانا پھر بھی کوئی آکھے بھی جا تے لے آ میرا دل نہیں جانتے مگر وہ عزت والا ایڈا ہے جتھے اپنی ذات دی نفی ہووے نا تے کسے دا فرمان پورا ہووے اس نو اطاعت آکھیا جاتا ہے اپنے آپ نو مٹاؤنا کسے دے حکم وچ نمازاں روزے اے آپ ہی آ جا سن اے آپ ہی آ جا سن نمازاں روزے حضور نو نہیں منیا تے احکامات کیویں مننے مسلمان تو پڑھنا شروع کرو اس ذات نو ممبر دا ستارہ اس زمانے جڑا سن ملے اس سروج تے نہیں ان کے لفظ محمد تے اشرا پڑھن والے لوگ مل جان سیرت مصطفیٰ تے خمسے پڑھن والے لوگ مل جان تاجدار مدینہ دی ذات تے بولن والے علماء مل جان ایک زمانہ گزری ہے وہ بھی موجود ہے یوٹیوب تے تسی جا کے پرانے علماء نو کھولو کہ اس ممبر نو کیسے کیسے لوگ نصیب رہے استفادہ حاصل کر سکتے ہو بہت سارا مواد وہ چھوڑ گئے ہیں ضائع بھی بہت سارا ہویا ہے چھوڑ بھی بہت کچھ گئے ہیں لیکن اپنی ذمہ داری سمجھو مسلمان سب تو پہلے ذات نو پڑھیے جڑی مشترک ہے سارے وچ ساڈے وچ مشترکہ ہے جتھے اسی سارے اکٹھے ہاں پھٹنا اس سے جس محمد نو چھڈیا صلی اللہ تعالی علیہ وسلم جدا او سونا جس تاجدار مدینہ دی ذات ذات دا کمال اتنا ہے ذات دا کردار اتنا ہے کہ 1400 سال تو نور محمد مصطفیٰ دی لائٹ اچ کمی نہیں آئی تواڈے میرے کول اس تاجدار مدینہ دی ذات دے پڑھن دا وقت نہیں سنن دا وقت نہیں سنت رو زندگی چبات کرن دا وقت نہیں وقت ہوندا تے اجے حالت نہ ہوندی جو ہے باہر نکلو نا باہر نکل کے پوچھو بکی حالت آئی تا مسلمان کتھے زندگی گزار رہے کس نے آئی زندگی گزار رہے ہے حقوق ترفی ظلم بربریہ جھوٹ فساد کس کس معاملے دا نام لویے تو اسی مار کھا گئے مسلمان تاجدار مدینہ دی ذات تو دور ہو کلمات کلمے دا پتہ لگ جانا ہے معاشرے سارے دا مجبوری دا بھی پتہ لگ جانا ہے ہر روز بندے درساں وچوں تے پتہ نہیں کس کس علم علی جات بندے منہ کالا کردے ہوئے پھدی جاندے ہیں تے موڑ پتہ لگدا ہے بے داڑی رکھن دی وجہ کی آ امامہ بننے دی وجہ کی آ روزانہ کوئی محفوظ نہیں وہ ایک بندہ دور ہے درس تو ہی دور ہے وائی کردا ہے کاروبار کردا ہے اس دا ہور معاملہ ہے تے ایک بیٹھا ہو جتھے اوتے قران ہے اتھے قرآن ہے تے منہ وچ تاجدار مدینہ دا فرمان ہے تے نیت وچ شیطان ہے ہائے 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 انہاں لوکاں نقصان پہنچایا نا انہاں لوکاں نقصان پہنچایا نا تو حال ہولیے تے بڑی مار کھا گئے اسی حال ہولیے اتھے کسے دے حال ہولیے بندے کسے حال ہولیے اسلام والا بنا لیا پرکھ ضروری ہے پرکھ جب تک کسی نو پرکھ نہ لو دین دے معاملے وچ یہ وجہ ہے مذہب شیعہ خیر البریہ اسماء اشعریہ دے اندر شرطاں بھائی سارے پیچھے نہیں کھلونا اس پیچھے کھلونا ہے اللہ دی بارگاہ چ اس پیچھے کھلونا ہے جڑا عادل ہووے حلال زادہ ہووے علی تے شک نہ کردا ہووے عادل ہوئے عادل ہوئے بیوی بچے نال عادل کرتا ہوئے معاشرے وچ عادل کرتا ہوئے اپنے سجے کھبے بان والے نال عادل کرتا ہوئے صدیق ہوئے سچا دیوانہ نہ ہوئے پاگل نہ ہوئے جوان نہ وہمی نہ ہوئے معیار تے فیصلہ کرن والا ہوئے تو تاجدار مدینہ دی ذات دا کردار 14 صدیاں تے محیط ہے اج تک
ہر روز حضور دی ذات تے کتاباں لکھیاں جا رہی ہیں، ہر روز تبصرے باس مباسے ہو رہے ہیں۔ جوانوں یاد رکھے، اپنے مرکز نال جڑے رہو، اس ذات نال جڑ جاؤ۔ پاک سیدہ سلام اللہ علیہ دے نام دی مجلس سے تو ویکھو میں کتنی عظیم بات شروع کیتی ہے تواڈے درمیان کہ تاجدار مدینہ دی ذات دا جے پتہ لگیا تے تاں آل دا پتہ لگنا ہے بھئی آل دی شان کی ہے۔ کی ہویا اس خاندان نال جتنے مصائب ہوئے، جتنے کیوں ہوئے مصائب؟ اللہ تعالی انہاں دے تے صلوات پڑھی ہوئی ہے، اللہ تے سے مسلمانہ قرآن جڑا تیرے میرے گھر الماری دی زینت ہے، ان کھول ذرو سے چلا انہاں دے فضائل پڑھیں، اللہ تعالی انہاں دی صفتاں بیان کیتیاں نے، ٹردے گئے ان قرآن بندا گیا ہے، اے جیدے گئے ان قرآن پیچھے رہیا ہے، انہاں دے کردار دا نام قرآن، انج کر لینے آ، جو جو عمل کردے گئے وہ قرآن بنتا گیا، جو جو دستے گئے وہ قرآن بنتا گیا۔ مرکز جڑا عالم اسلام دے اندر ہے، تاجدار مدینہ دی ذات ہے، دین وہ نہیں ہونا جڑا میں دسنا ہے، دین وہ ہے جڑا مصطفیٰ دسنا ہے۔ تیرا میرا عمل جڑا ہے فقط عمل ہے، تاجدار مدینہ دا جڑا عمل ہے وہ سنت ہے، وہ واجب ہے، وہ دین ہے، وہ اسلام ہے، وہ عزت ہے، وہ علم ہے، وہ حلم ہے، وہ راحت ہے۔ یاد رکھا ہے جوانوں، ساڈے مرکز دا نام محمد مصطفیٰ ہے، اے یاد رکھا ہے۔ ساریاں لائٹاں ممبر تے وی آ رہی ہیں، لیکن اے لائٹ اوتھے سامنے نہیں جا رہی، اوتھے ہنیرا کیوں ہے؟ چونکہ ایتھوں اے کرن جڑی روشنی دی لائٹ ہے، اے ستون دی وجہ تو اپنے مرکز نالو کٹی گئی ہے۔ مرکز نالو جدو بندہ پھٹ جاوے تے دیوار تے وی ہنیرا ہو جاتا ہے۔ تیرے میرے مرکز دا نام محمد مصطفیٰ ہے، میں تھیا دارا نہ اگر پانی دریا تو نکھڑ جاوے تو چھپڑ پڑ جاتا ہے، مسلمان محمد نو چھڑ جاوے تا شیطان بڑھ جاتا ہے۔ جاؤ اللہ تو نباد رکھے، جاؤ ویکھو زمانے کیسے کیسے شیطان پائے جاتا ہے۔ مصطفیٰ کمی چھوڑی ہوئے تو کیا بات ہے؟ دیکھو جی ذات کیسی ہے، ہر فرقے والے میری یہ گل سننی ہے، کوئی چوں نہیں کر سکتا، ذات ہی سامنے ہٹی بیٹھی ہے۔ بہتر فرقہ جوانوں، 73 فرقہ ہے، 73,000، کسی دی جرت نہیں میں ذکر مصطفیٰ کرا تے کوئی سر مارے۔ میں وارث دین دی بات کر رہا ہوں، میں دین اسلام دے نفاذ کرنے والے دے تذکرہ کر رہا ہوں۔ کسی دشت وچ رکھ کے نہیں دتا دین، بھیا دین مصطفیٰ تے لے لو۔ یاد رکھا جوانوں، اج اسی جس دین دا پرچار دیگا چاڑ کے کردے ودے آنا بدین پتے نہیں، ایتھے دیگا نہیں چڑھائیاں جاندیاں، سر چڑھائے جاندے نے، سر چڑھے ہوئے دین مصطفیٰ تے، تے سر او چڑھے ہیں جنہ سرہ جو دین چڑھتا ہے، او سر چڑھائے گئے نس دین اتے۔ اور اس معاشرے دے اندر اللہ دے پیغام نو عام کیتا تاجدار مدینہ دی ذات، جتھے دھی دی تمیز نہیں، جتھے ماں دا حیا نہیں، جتھے زندہ دھیاں نو درگور کیتا جاندا ہے۔ جوانو اس معاشرے دے اندر شمع ہدایت روشن کیتی آمینہ دے پاک چن نے، تقدیر بدل پورے دا پورا معاشرہ سود دی لعنت وچ ڈبے ہویا،
پورے دا پورا معاشرہ سود دی لعنت وچ غرقا، پورے دا پورا عرب جوانوں بیت اللہ دے قریب آ کے برہنہ ناچ کرن والے لوگ، شراب جتھے بچیاں نوں گھٹی چ پلائی جاندی آئی، کوئی قبیلہ ایسا نہیں جوانوں لا تعداد کبائے، تاریخ اسلام پڑھ کے ویکھو کتھے کتھے روشنی سن قدر ہوئے تاں جو جاندے ہو بھی بھائی ذات کی ہے نری پیار دی گل نے تے جانن دی گل ہے، میں تن لا تعداد ایسے ہندو بھی کھا سکنا، سکھ بھی کھا سکنا، عیسائی لا تعداد بھی کھا سکنا جنہ کلمہ اٹھائیں تے ذات مصطفیٰ تے او گل لکھ گئے جوانو اج دا مسلمان اج دا لکھاری انہاں دی ایک گل نال نہیں پرلدا، ذرا ویکھنا عیسائی نے کی لکھیا، اس لکھیا محمد مصطفیٰ نے اسلام میں ایسا عظیم کردار پیش کر دیا کہ لوٹ کر کھانے والے زکات ادا کرنے لگے، حسین منی والا من الحسین، جس دا حسین اتنا عظیم ہوئے، جس دی تاثیر اتنی عظیم ہوئے کہ زمانے دا رنگ بدل کے رکھ دے وے تو آپ محمد کے شان دے مالک ہون گے صلی اللہ علیہ وسلم، جس دا اثر حسین ہے، جس دا راز حسین ہے، جس دا بقیہ حسین ہے، جس دی تربیت حسین ہے، جس دی پرورش حسین ہے، وہ آپ مصطفیٰ کیسے ہونگے؟ پڑھو مسلمانوں، پڑھو مسلمانوں تاریخ کردار پڑھو، اس معاشرے دے اندر فرمایا کہ لوٹ کر کھانے والے زکات ادا کرنے لگے، ساڑھے معاشرے دے اندر کوئی 3% بندے حسن جڑے زکات دین دے حسن نفاذ کر دے حسن 100% مسلمان نہ چون، اور 2% حسن 1% حسن جڑے خمس سادات دا حق دین دے حسن پورے معاشرے دے اندر، جتھے واجبات دی خبر نہیں ہے جواناں اتھے واجبات دی قبولیت دا بندہ تذکرہ کی کرے، آئے آئے جتھے واجبات دی خبر نہیں ہے اتھے بندہ واجبات دی قبولیت دا تذکرہ کی کریے، بھئی اے عمل ہویا تے واجبات قبول ہونے، زندگی جو واجبات ہی نہیں پائے جانتے تو ساڑھا بھی کسے دی خوش آمد وستے یا کسے دے دل دے لطف وستے کھپن دا کوئی پروگرام نہیں باقی زندگی ویچ، پہلے بھی نہیں اتنا رہا، حق بولانگے، سچ بولانگے، اسلام دے دائرے ویچ بولانگے، تاجدار مدینہ دی مدد نال اسلام دی بات کرسائیں، جس دے بارے چھوے او سامان لے جاوے، جس دے حصے ویچے نظام آوے دین اسلام دا او لے جاوے، اس دا حق حصہ لے کے جاوے، تاجدار مدینہ نے اتھے علم دی روشن شمع کیتی جوار مجھت زندہ تھی اندر گور کیتا جاندہ ہے، عیسائی رائٹر نے اگلا جملہ لکھیا سا کیا، ایسا کردار پیش کر دیا کہ لوٹ کر کھانے والے زکاة ادا کرنے لگے اور متکبر سجدہ کرنے لگے، ساڑھا معاملہ الٹ ہو گیا، لوٹ کر کھانے والے زکاة ادا کرنے لگے، آئیت زمانے میں زکاة ادا کرنے والے لوٹنے لگے، سجدہ دیتا معاملے ہی چھوڑ دیو میرے محترم جوانہ ہو، متکبر سجدہ کرنے لگے، اور تیسرا جملہ رائٹر نے لکھا کہ اور زندہ بیٹیوں کو درگور کرنے والے کردار مصطفیٰ کی وجہ سے بیٹیوں کی عزت کرنے لگے، آج جو حالات جو معاشرے دے اندر جو حالات ہیں جو معاملات ہیں جس طرح بیٹیاں دی عزت انہوں نے اعلان کیتا جا رہے ہیں، اینا مسلمانن کی دسے جاوے کشان مصطفیٰ کیے کلمیں تل جانے ہی نان دے میدان اتے پتا لگ جانا بھی کس کس مجبوری تکیڑا عیب لکان کن کلمہ پڑیا، اگر زندگی ویچے ذات تو سکھیا کچھ نہیں، دین دین اسلام نو کامل کر کے گئے، حسن حسین دے نانا ناکس نہیں چھوڑ کے گئے، مسلمان جوانوں کسے پیچھے چانٹ ہو رہے آئے جے حضور دین نو ناکس چھوڑ کے گئے، اومنتا 63 سال لگے ان پیچھو آدم علیہ السلام دی محنت لے کے عیسیٰ علیہ نبی علیہ السلام دی محنت تک، پھر تاجدار مدینہ دے 63 سال، پھر مکہ دی زندگی، مدینہ دی زندگی، بدر دا لمحہ،
نماز روزہ حج زکات خمس جہاد تولا تبرا امر بالمعروف جدو ہر شے پہنچا دیتی تے ایک ہی حج کی تئی حسن حسین دے نانے بات قرآن دی ہوئے تا تائید کری سارا دین پہنچا کے غدیر حضور در ناکہ پہنچے آتے جبرائیل محارنف کیا کیا یا ایوہ رسول و بلغ ما انزل علیک من ربک اللہ پہ دے میرا مابو پہنچا دے جڑا میں تیرے تنازل کیتا اگلے انو پچھے بلایا پچھلے انو گر لایا آخری حاجے آخری ایام سوا لاکھ دے مجمع ویچ ممبر دے کھلو کے ڈھائی گھنٹے دے خطبہ دیتا اس خطبے ویچ بھی پورا درس اسلام ہے اڈھائی گھنٹے دے خطبے تو بات تائیدار مدینہ بھیراد ہاتھ نف کے بلند کر کے فرمایا من کنتو مولا ہو فہذا علی مولا یاد رکھے جوان اس دین دی تکمیل جڑی ہوئی ہے مفسرین نو پڑھ لینا اعلان حضور کیتا دین مکمل اللہ کیتا فرمایا الیوم اکملت لکم دینکم آج کے دن ہم نے تمہارا دین مکمل کر دیا واتممت علیکم نعمتی اور آج کے دن ہم نے تمام نعمتوں کو تمام کر دیا یاد رکھے جوان دین پورا پہنچا کے نماز تو لے کے شریعت تک ہر شے پہنچا کے ولایت دا اعلان کر کے الیوم اکملت لکم دا جندرا سوا لاکھ دے مجمع ویج محمد مار کے تے چابیاں علی دے ہاتھ تے رکھ کے محمد مصطفیٰ خدا تو نباد رکھے حیدر یا علی اے دین دی حفاظت حیدر یا علی حیدر یا علی حیدر یا علی جزاک اللہ آباد رہے نماز روزہ حج زکات جتھے محفوظ رکھنی ہر شے جڑی اتے حفاظت علی چھت تے اس چھت دا نام ولایت علی ہے لیکن جس دے اندر اعمال ہے نماز روزہ حج زکات قوم جہاد تولا تبرا امر بالمعروف یہ سارا قرآن ہے یہ ساری چیزیں تو ان قرآن وچ مل سن جڑی چھت اللہ تحفظ علی عطا کیتی او ولایت ہے علی ابن ابی طالب علیہ الصلوۃ والسلام مولا علی علیہ السلام دی ولایت کو صرف ایک گروہ واسطے نہیں آئی جے پہنچان والا نبی کی سے ایک گروہ دا نبی ہے تے مڑ ولایت بھی ایک گروہ دی ہے عمل کرنا نہ کرنا ہے بات دا مسئلہ ہے مگر جڑی ولایت علی ہے او نازل اللہ العالمین واسطے کیتی ہے چھڑیا نہیں علماء ذاکرین دوسران کے ہر شے نے ولایت اقرار کیتا تے پھر عزت پائی زمینہ دے سامنے ولایت علی نو پیش کیتا گیا جنہ زمینہ ولایت اقرار کیتا اوہی معصومین دا مسکن بنیا اللہ کل شہن قدیر نے پہاڑاں دے سامنے پہاڑاں دے ولایت علی نو پیش کیتا جنہ اقرار کیتا اوہی معتبر قرار پائے اوہی چوٹیاں بلند ہوئیاں جنہ علی نو ولی منیاں اے فضائل کسے ایک گروہ واسطے نہیں ہیں جیڑا امیر المومنین اپنا ہادی مولا تسلیم کرتا ہے مسلمان نہیں کرتا تو مسلمان نہیں امیر المومنین دا ہر حال مسلمان دے دین چھوڑا اے دین دا خاصہ اے دین دی لوڑے اے دین دی شانے کہ دین چلیئے تے دین مکمل علی کے ہوئے ہیں تاجدار مدینہ نے فرمایا اللہ نے جنس دے سامنے ولایت علی نو پیش کیتا جن اقرار کیتا ہو وہ صاحب عزت صاحب کمال حتیٰ کہ جوانو اللہ کل شہن قدیر نے حشرات الارض دے سامنے ولایت علی نو پیش کیتا ایک سید کاظمی میرے تو پہلے سانگلے علم پہ پڑھ دیں بڑی پرانی گل لے انہیں ایک جملہ آکھیا بڑی پڑی لکھی شخصیات انہوں نے فرمایا پرندہ بھی او شکار ہوندہ جڑا ذکر علی کرنا چھوڑ دے وے اے تاجدارے تاجدارے مدینہ دیاں دیتیوں یہ ساریاں چیزیں دیکھنے ڈھائی گھنٹے دے خطبے تو بعد جڑا تاجدارے مدینہ نے فرمایا من کنت مولا فہذا علی المولا
जिस जिसका मैं मौला उस उसका अली मौला, इससे ची बड़ा राज है। ढाई घंटे के खुतबे तो बाद हजूर नहीं आख्या भी थोड़े सारे अली मौला फरमाए, जिस जिसका मैं मौला उस उसका अली मौला। मालूम होया अली नु मौला मनना ही उसे जिस मुहम्मद नु मौला मनिया। मरकज इस्लाम ताजदार मदीना, मरकज इस्लाम मरकज हिदायत ताजदार मदीना दी जात है। अगले दिन एक आजादार फरमाउन लगे, उन्होंने आख्या जी ये वेखो भी अगर असि आल की वजह तू मारे गए हाँ या आल की वजह तू बंदे सन मरते हैं, तो मारन वाला जवाब देवे भी आल है किस दी। जिन्हों का गम जिन्हों का शोक मुसलमान मना के बैठे हुए किस दी आल है, जिसका कलमा पढ़ता मुसलमान। अपना साडा कोई मर जावे, कोई 14 दिन तो बाद कोई याद रखे तो कोई बड़ा मुकदरा आला है, बड़ा वक्त आला है। जमाने गुजर रहे आजादारी हुसैन इब्ने अली नाल, अली दी उस इज्जत करनी है जिस दे दिल च नबी दी इज्जत हुई, चूंकि नबी दी मन के सा अली नु मने है। बाकी रहेगी गल पाक नबी दी पाक धी दी, ए खा गई गयूरा नु, ए रुआ गई गैरतमंद मुसलमान नु। दिया तू चार मन या एक मन नु तू अपनी तहकीक याब कर, संत इतना पता है जिन मारिया ने उसका नाम जहरा है। जड़ी जख्मी है, जड़ी औखी है, जिसका पासा जख्मी है, जिसका मोहसिन शहीद है, जिसका दरवाजा छड़े होया है, जड़ी औखी है ओ नबी दी जी है। इंज किसे नबी नाल नहीं होया, इंज होया ही नहीं सिवाय ताजदारे मदीना दे दुख। ताजदारे मदीना दे मसायब तमाम अंबिया नाल ज्यादा मसायब दे हामिल हैं ताजदारे मदीना दी जात। किसे नबी दी धी नू नबी दे उम्मतियां नहीं मारिया। अल्लाह तुहाडी हाय कबूल फरमावे। किसे भी नबी दी धी नू अगर कोई लड़े तो दुश्मन लड़े जिन्हें कलमा नहीं पढ़िया, कलमा पढ़ा ना ले। मैं अगला लफ्ज मसाहिब दाखना चाहना, जिस बूए ते 6 महीने रोक के मोहम्मद मुस्तफा आए ते तहीर पढ़ दे अन्ना आए कर करोन आले उससे दरवाजे नु आके बंदे आग लाई है। आग लगी है मेरी जमानत तारीख तेन लातादाद इसके हवाले मिल जाएंगे। आग लगी लाई कहे तू आप लबड़ा, आग लाई कहे बुआ साड़िया कहे, बेहुरमती इस दर की कीती कहे तू समी हजूर दे मत्थे लगना है, कुछ आप तहकीक करो। आग ना लगी हो तो साडा खून माफ है। जय भी ये तुझे आप लबो जवाना हो। दर जलाया गया सादे के आले मोहम्मद अपनी कचारी बैठे मसाए पढ़ लगे दादी दे वेखने इमाम कि में पढ़ दे। इमाम फरमाया इतनिया लकड़ियां लेके आए अंदर जलाण वास्ते, हफ्तों बाद भी अगर किसी के घर आग ना पे बलदी होवे हाथ कोयले जहरा दे बूहे तू जाग ले। ओए मैं सदके हो जावा तुहाडी हाय निकली है। लोगां पुछिया मौला इतनी लकड़ियां दी वजह की है, रो के फरमान लगे जेड़ा दर जलान आया उन पता हा अली भी अंदर है, हसन भी अंदर है, हुसैन भी अंदर, सब तो वड्डा जुर्म है किसी के घर नु अग ला देनी। हर लाह दे अंदर दुनिया दे हर कानून दे अंदर जिस जेड़ा नाकाबिले जमानत जुर्म है जिसकी कोई जमानत नहीं है किसे दे घर नु अग ला देनी, ते किसे उस घर नु अग ला देनी जिस दे अंदर छोटे बच्चे होन। लगी है अपनी मर्जी दे उलमा तो पुछ लो, उलमा दीन नु सुन लो, फरी पई है यूट्यूब हक बोलन वाले नाल। दरवाजे नु जलाया गया, सादिक आले मोहम्मद फरमाया मौला दे मसाए पढ़ता जेड़े मौला अपनी दादी दे मसाए पढ़े,
قدرتی سامنے آ گئے تو دو سطر پڑھتا جاواں فرمان لگے در جلن تو بعد پاک سیدہ مولا علی نو آکھیا یا علی جدو دی اگ لگی ہے چاچا سلیمان نہیں آیا اوئے میں صدقے ہو جاوا او نہیں آیا جس میں سبوئے دی شان دا پتہ آئی یا علی کوئی پیغام بھیجو بسم اللہ چاچے سلیمان نو بلاؤ تھوڑی دیر دے بعد در دے بارو آواز ہے انما یرید اللہ لیذھبا انکم الرجس اہل البیت وَيُطَاهِرَكُمْ تَطَهِيرًا اوکھی اٹھی نبی دی دھی درد اندرو کھڑو تھی میری سین تڑپ کے فرمایا چاچا سلیمان دنیا تو جس در نو چھٹ گئی تو تسی بھی نہیں آئے اتنے دن گزر گئے ہے کوئی امام دے جملے دی قدر کرے سلیمان چیخ مار کے آکھیا سین روز ٹرداں پر جدو تیرا جلے آیا بوا نظر آؤں دائی اپنے آپ نو یو گل کر کے ہٹ جاندا میں او دروازہ جتھے محمد مصطفیٰ کے رک دے آئین اے اگلا جملہ کدی مانا آزاداری ہے شیعہ سنی حضرات سین دا دکھ مناؤن آئیو نہ لے جانا اس جملے نو اور کوئی سمجھے امام کی فرمایا تے پوچھیا سلیمان محمدی سین تے ان طبیعت دا کے حال نے زخمہ دا کی حال میں تے رو کے حسن حسین دی ماں فرمایا چاچا حارثہ نال شہید پیو پتہ نہیں کیڑی جات زخم ہوئے تے سا اوکھا ہو جاندہ ہے پتہ نہیں کتھے ضرب لگی ہوئے تے سا اوکھا ہو جاندہ ہے اصلیاں عزاداراؤ انہاں دے مسائب ہوئی تائن بندے حضور نو نہیں منیا یزید آکھیا شام دے دربار اج بے کیوں آکھیا کوئی مکی صورتہ نہیں تے کوئی مدنی صورتہ نہیں اے بنو ہاشم دے ڈھونگ گئی حکومت ہتھیان واسطے نبوت یزید دی حمایت کرن تو پہلے سوچ تے صحیح بندے آتے تے مسلمان آکھنے لفظ مسلمان دی توہین ہے اسی آپ اس چار دیواری وچ وسدے عالم اسلام دی جس دے دل یزید دا احترام ہے او تھپے لفظ مسلمان اتے او دیوار نال کھلوتی ان پاک سیدہ دی ادھیاں تے نوہاں تے تخت بہ کے ہس کے ادا کاش اج بدر والے ہوندے انہاں نوں نہیں منیا او لڑے دے نہ منیا او مری گئے او لڑے نہیں انہاں درباراں میں تلوار دی نوک تے آکھیا گیا بھی سب و شتم کر ذاتِ علی ابن ابی طالب علیہ الصلوۃ والسلام تے انہاں زباناں کٹا دتی انہاں سر قلم کرا دتے جواناں تے نبی دی دھی تے دکھ یہ ہر جات پڑھن والے نہیں جواناں روایتی مضمون میں پڑھے کدی نہیں حق حقیقت پڑھیے تے جگر پھٹ جان گے تواڈے جتنا برداشت کر دیو میں ترے وسیطہ پڑھن لگا سین دیاں آخری رات بتول دی آخری رات پاک سیدہ دی تطہیر علی چادر گالج پاک تے ہاتھ بن کے پیا دی یا علی میں مر جاواں تے جنازے دا اعلان نہ کرا بسم اللہ بڑی منظوری علی مجلس ہے میرے ویراں جدوں تہاڈی والدہ جو دنیا تو ٹری ہے اعلان ہوئے حسین ہر مسجد وچ ہوئے حسین اس پنڈ اس وسط وچ کوئی ٹر جاوے اعلان کرنا والا کوئی نہیں پوچھتا شیعہ دا اعلان یہ سنی دوا دن یار قضی ہو کے اعلان کرو مومناو اتنے بجے جنازہ ہے مسلمانوں شرکت کرو کیڑی اوکھی رہی ہے جے حد بن کے پیا دی یا علی میرے جنازے دا اعلان نہ کراویں سید مجلس چوں میرے تے سوال کرو آکھیا کیوں اس علی پوچھے یا زہرا اعلان کیوں نہ کراواں ٹھڈا سا بھر کے دی متو جنازے تے آوے جس میرا محسن مارے بتاؤ جنازے تے آوے جس تیرے گل وچ رسیا پا لیا ہے کون فوز ملون تے لانا تو وے بے شمار آکھو سارے اس بڑا روایا نبی دی تھی نو بابا جی بڑا روایا اس پاک سیدہ نو ہتھ بن کے پیا دی یا علی دو امام پتر نی دو معصومہ دھیا نی دعا منگو شالو ماں نمرے جس دی اولاد چھوٹی ہوئے
جڑی یتیم پالدی پئی ہوے شالو نہ مرے ایسی ماں مردی بھی پئی ہوے تو آدی یا رب میری کوئی زندگی وتھا میں مر گئی تا میری دھیاں رل جا سن مسلمانہ پوچھنا تاریخ تو کئی مجبوریا دھیاں بھی چھوٹی آئیں تے پتر بھی چھوٹے آن تے مسلے تے بہ کیا دیا الہی انشاءاللہ زہرا مر گئی ہوے آ امام حسن مجتبی پورا خطبہ ہے سین دے درداں تے کسے بھی شریف واسطے سنوں اس نوں جھٹلا دینا اے سب تو بڑی اذیت ہے جوانوں مال کھو لو گزارا ہو جاتا ہے اقتدار کھو لو گزارا ہو جاتا ہے کوئی کسی دی ذات تے حملہ کرے میری سین اگلی وصیت کر کے آکھیا یا علی جدو ویڑے چوندے ہو قرآن دی کوئی حکایت میرے بعد درد کھلو کے چپڑ آئے علی فرمایا بطول اس دی وجہ ٹھڈا سا بھر کے پیا دی یا علی تسی ویڑے چوندے ہو چار سالاں دی میری مسافر شام دی اللہ تیری ہائے قبول فرماوے جتھے ہوے بھج دی اما من لکا میرا بابا آ گیا ہے میں کتنی ویری آکھے ہے بابا علی ای بابے نال بولی کرا دیے مینو حیا بڑا ہوندا ہے یا علی میں ہونا نہیں تسی اچانک ویڑے چاو متا میری آلیہ حیا تو مر نہ جاوے کتنا پرسہ ہونا ہے میں نہیں جاندا ہائے کر کے رونا لیا یا علی جدوں آو ایک قرآن دی آیت میں پردا پڑھدا تسی روندے کیوں ہو اے وستی والے تاں رو پے جڑی ایڈی وڈی پردا دار آئی نہ رب جانے چھتری بازار پونے 300 گلیاں 3 دربار کوفہ اسکلان تے شام انجی حق بندا ہے میرا ویر تے اعلان کرن والا دا بدلے لے لو مباہلے علی زہرا دی دھیاں اے انہاں دی عزت دا پرسا جواناں ماں نہ مرے جی وین کریے ماں کسے دی نہ مرے ماں حیات ہے 24 گھنٹیاں وقت رکھ ماں کول گزارن دا زیادہ وقت دے ماں باپ نو زیادہ وقت دے ماں دے قدم چم نوکری دور بھی ہوے بچے کدے دور بھی پڑھاونے ہون تو ہفتے وچ اک دن رکھ ماں دی زیارت دا اے جے تو ٹر جاندے نہ مڑ نہیں لبنے تینوں مڑ لمبی تاریخ ہے او معاشر دی بخت لبھن والے او دنیا تو دعاواں کراون والے اپنے اپنے بخت دیاں تہاڈا بخت تہاڈی ماں دے پیراں ہیٹھے دنیا پیچھے بھجن تے ذلیل ہون دی بجائے ماں دے پیر گھٹ ماں دے پیر چم بخت تیرا پتہ پچھسی اے تا میسج ہو گیا جنہاں دیاں حیات ہیں اگلا حصہ جنہاں دیاں ٹر گئیاں دعا پہ کرتا ہوں سین دے دکھاں دا صدقہ میرا اللہ انہاں دی قبر منور فرما جنہاں دی اولاد مسلماناں دی بہ کے پاک سین نو روندی اے انہاں دے دکھاں تے ہائے کر دی اے میرا اللہ اس سے ہائے دا جے نہ ماں ماں دی اولاد مجلس تائیں آئی اے میرا اللہ اپنی عزت تیرے تو بہتر اجر کوئی ذات نہیں عطا کر سکدی میرا اللہ بخش دے انہاں ماں ماں نو جن اولاد چھوڑی اے جڑے حق نال کھلونا لین یاد کرو جد ماں دنیا ٹری خبر آئی ویڑے پہنچے دھیاں بہنا دے وین غسل کفن جنازے دے ٹرنا قبر چلا ہونا او تویزے قبر بند ہونا تے پھر رات نو آؤ گھر چ بلنا سارے او قبر ہے آپ ہی پتا لگ جاندا ہے تازے پھول پئے ہوئے تازہ پانی دا چھڑکار ہویا ہویا ہے تازی سنی مٹی دسدی پئی ہے آپ اینی مٹی دسدی پئی ہے آپ ہی دھیاں جھن پوندی ہے نی ماں دی قبر دا پتہ لگ جاندا ہے پتہ نہیں مسلمانا کتنی اوکھی ٹری ہے دنیا تو محمد دی تھی ہاتھ بن کے آ دیا یا علی قبر بنا کے نشان مٹا چھوڑی آج تائیں نہیں لبھی قبر محمد دی تھی دی کوئی بڑی بڑی منظوری والی مجلس سے بڑے منظوری والے لوگ جوانوں لبھی نہیں آئے کر کے رون والے آدم علیہ السلام دی قبر میں 2009 زواری کی تھی لبنا لب گئی حضرت ہود تے صالح دی قبر نجف اشرف آدی السلام وچ لب گئی
لیکن 1400 سال ہوئے نبی دی دھی دی قبر دا پتا دسو مسلمانوں مسلمانوں جنت البقیع روضہ رسول علی دا ویڑا کدائیں دفن ہے دسو دسو اسی دھیاں نال رلا کے جاویے تے سین دی قبر تے جا کے پرسا دیویے جس دے پتر بھی مارے گئے جس دیاں دھیاں بھی رل گئیاں یا علی قبر دا نشان مٹا چھوڑی پتہ ہی نہیں کھلنا کدوں ہے وین کراں جدا تیرے بار میں امام ہونا ہے تیرے بار میں مولا ہونا ہے سجاتے پہنچنا ہے تیاری رکھیا ہے پردہ دار میریاں دھیاں تہاڈی لوڑ پونی ہے امام زمانہ نو اس پل واسطے زندگی گزارو اوتھے امام پہنچن جتھے امیر المومنین پاک بتول نو چھپایا ہے چھپایا ہی آکھا نا امام دعا منگسن زمین پھٹ سی قبر کھل سی شکستہ پہلو تے ہاتھ رکھ کے قبر چوں پاک نبی دی تھی قبر چوں باہر آسی زمانے رجت پڑھ سکتے ہو کتابہ دے اندر قرآن جس دی گواہی دیندہ ہے قدمہ تے ہاتھ لے سی باہروں امام دادی دے خون رو سی خون رو کے فرمے سن دادی اللہ وسائے تے وس پیاں تے جی آنکھے تا پہلے انہاں دے تو پوچھئے جی نہ در جلائے آئے دادی دسو شروع کی تھو کریے پہلے اس تو پوچھئے جی نہ دادے لی دے گلت رسیاں پائیاں پہلے انہاں دے تو پوچھ لویے جنہ محسن مارے آئے انتظار ویکھی تک ماں دی تڑپ ویکھی تھٹا سا بھر کے کسی نالی دے دشمن تو پوچھ نہ محسن دے قاتل تو پوچھ اما ود کران کی تڑپ کے کسی جے آ گیا ہے چند عسکری دا ایک حسرت توڑ چڑھا دے کوئی بھیج کے محمل شام دے پاسے میں نو دھی زینب بلوا دے نہیں آیا جدی ہائے نہیں نکلی ساڑا ساچا دکھ دربار دہے آ درد ونڈاوے ماں دے آلین وقت آج کوئی نہیں شانو مارن والا سیادہ دنانا ماں بیمارے مرحبا مرحبا سیادہ دنانا اممہ بیمار ہے اے گھر کے رون علیہ چار سال دا حسینہ دلانا اے امیر ہے گلہ میرا علیہ کردہ ہے میں دسائنا اممہ بیمار نہیں اممہ زخمی ہے لوگاں اتنا مارے آئے دید موک گئی ہے تے کمار جھوک گئی ہے گریہ بلندے گریہ بلندے اکھی دعا مگ لینا آئے کر کے رونہ لیا محمد قبر چوبار آئے تڑاب کے آدھن والونیو ماں مار گئی نے آئے کر کے رونہ لیا جوڑی انج دوڑی ہے حسین مود بھار جھڑیا نکیاں نکیاں بائیں ودھا کیا دا حسنا غریب رلائی جا شالہ ماں نہ مرے چھوٹی عمر شالہ ماں نہ مرے آئے کر کے رونہ لیا میری مجال نہیں میں غسل و کفن پڑا پاک سیندا جنازہ تیار علی وین کر کے آدھے حسن لال ویکھیاں کوئی موں ویکھن تو رہ لگیا ہوئے اولے اولے آدھائے بابا جیڑا وٹا لگدا اجے تائی نہیں آیا سیادہ دا کون نہیں آیا اولے اولے آدھائے سامنے وے ایک مٹیاں تے حسین ودھا روتا ہے سیادہ دا میں چاہاں میرا جلد دا سردار حسین کہیں روایا اولے اولے آدھائے امیر نو ملی ہے غریب روحانہ نہیں آیا علی آدھا ہے کہ میں منی نہ ہولے ہولے آدھا ہے امانو آکھو ہے فخر مریم ہے میں فخر عیسیٰ امانو آکھو مسافر پہ آدھا ہے آج انج بلا چاہ آج میں مریم عیسیٰ نو سدیا کمال ازاداری کمال ازاداری کمال پرسداری آئے کر کے رون علی آج علی نہیں پہنچے یا او ہاتھ زہرادہ جیڑا نوے دے پاسے تو نہیں اٹھیا ما
ماتم کرن والے علی حکل مار کے آدر زہرا غریب پیاد یما بلا تے میں آوا ماتم کرن والے کفن دے بند کھل گئے زہرا دا جنازہ ہلیا دوئیں بائیں ودھا کے آدیے آؤ میرا بھجدے دھوڑے تو لہن والا آ میری شام دی مسافرا سائیں بی بی آدیا میرا کربلا دا مسافر حسین بی بی آدیا بسم اللہ میرا بھجدے گھوڑے تو لہن والا حسین آئے کر کے رون والے جوالا شبیر ماں دے گل چ بائی پا گیا تے اما تیرا ادھار اما قدم بلاویں میں تیرا ادھار لہن سا ہائے کرن والے ادھار دا نام آیا یا علی دے کرن لوا دا یا علی اللہ پیا دے شبیر رو ہٹا لے شبیر ہو رنا زمین ہل ویسے ہائے کرن والے ایک پاسو علی نہ پیا ایک پاسو حسن نہ پیا علی ہٹاویں نہ حسین جھڑدا علی موسے دے کے ہٹاویا کسے نوں کوئی منظر یاد آیا ہائے او چون سالاں دی تھی سکینہ شیاں جڈا ہاتھ لیندی آئی شپر تماچے ماردا فرات المو کر کے آدھی آئی چاچا ابا او جلدی آ چھڑا وانا لا کوئی چالو سہن دا جنازہ عورتاں وچ قیامت دا منظر اینو زہرا دا جنازہ اٹھیا اے نکا جیا حسین روز علمو کر کے آدھا اے اجر ہی دین سکھا وندا ہے جڑا دھی تیری نو دھیا ہے زخمی زہرا ماتم حسین